نواز شریف دی دبئی وچ اہم سیاسی ملاقاتاں جاری۔ پی پی قیادت دے نال اک ہور ملاقات ہوئے گی۔ ذرائع دا کہنا ہے کہ نواز شریف نے استحکام پاکستان پارٹی دے رہنماواں نال وی رابطے ہوئے نیں۔ استحکام پاکستان پارٹی دے رہنماواں نال پنجاب دی سیاست تے گفتگو ہوئی۔ ذرائع دا کہنا ہے کہ ملاقاتاں وچ پاکستان دے معاشی نظام دی بہتری لئی صلاح مشورے ہوئے۔ خیال رہے کہ سابق وزیراعظم نواز شریف گزشتہ کئی دناں توں دبئی وچ قیام پذیر نیں تے اوہناں نے اپنی فیملی دے افراد دے نال عید وی منائی سی۔ مسلم لیگ نون دی چیف آرگنائزر مریم نواز وی دبئی وچ اپنے والد دے نال موجود نیں۔ چوہدری شجاعت دی اہم شخصیت دی موجودگی دے وچ پرویز الہی دے نال جیل وچ دوسری ملاقات۔ چوہدری شجاعت حسین نے کیمپ جیل لاہور وچ چوہدری پرویز الہی دے نال ملاقات کیتی۔ چوہدری سالک تے چوہدری وجاہت حسین وی چوہدری شجاعت دے نال ملاقات وچ موجود سی۔ چوہدری شجاعت حسین دی ملاقات توں پہلے پرویز الہی دے چیک اپ واسطے میڈیکل بورڈ کیمپ جیل آیا تے ڈاکٹرز نے پرویز الہی دا طبی معائنہ کیتا۔ ذرائع دا کہنا سی کہ چوہدری شجاعت حسین دی چوہدری پرویز الہی دے نال ملاقات اک اعلیٰ شخصیت دی موجودگی وچ ہوئی۔ ملاقات دے وچ ملکی سیاسی صورتحال تے تبادلہ خیال ہویا۔ بلوچستان وچ ایف سی چیک پوسٹ تے حملہ، تن پولیس اہلکار تے اک ایف سی اہلکار شہید ہو گئے۔ تفصیلات دے مطابق دھانہ سر وچ ایف سی چیک پوسٹ تے دہشت گرداں نے دستی بماں نال حملہ کیتا، جس وچ تن پولیس اہلکار تے اک ایف سی اہلکار شہید، جدکہ اک زخمی ہو گیا۔ سیکیورٹی فورسز پختہ عزم تے حوصلے دے نال ملک و قوم دا تحفظ یقینی بنا رہی ہے۔ قوم ملک دشمن عناصر دے ناپاک عزائم ناکام بنان لئی اپنی سیکیورٹی فورسز دے نال کھڑی ہے۔ وزیر اعلیٰ نے شہداء دے لواحقین دے نال مکمل یکجہتی دا اظہار کیتا، جدکہ زخمی اہلکاراں دی صحت یابی لئی نیک خواہشات دا اظہار کیتا۔ معاہدہ الیکشن تک دیوالیہ ہون توں روک سکدا ہے، لیکن چیلنجز کم نہیں ہون گے۔ حماد اظہر نے کہیا کہ I am F programme اک سال لئی منجمد کر کے پی ڈی ایم نے معیشت نوں بے پناہ نقصان پہنچایا۔ حماد اظہر نے کہیا کہ اجے وی پروگرام اک آخری رقم ملن تک معیشت نوں چند ہفتیاں دا وقت ملیا ہے۔ حماد اظہر نے کہیا کہ I am F دے نال 9 ماہ دا سٹینڈ بائی معاہدہ کڑی شرائط دے نال ہے۔ پی ڈی ایم توں 14 ماہ توں معاملات نہیں سنبھلے۔ ہن ایس دی قیمت عوام مزید مہنگائی دی صورت چ ادا کرے گی۔